وہ کہتے ہیں جنہ ویکھیا نہیں وہ کرن گلاں، جنہ ویکھیا نہیں وہ کرن گلاں، جنہ ویکھیا وہ تے بول دے نہیں، جڑے محرم راز حقیقت دے او راز حقیقت کھول دے نہیں۔ تو اجے میرا یار نہیں ڈٹھا جنوں ویکھ کے چن شرماوے، ادھی راتی دن چڑھ جاوے جیو رخ تو نقاب اٹھاوے، تے جے او نکلے سیر کرن سارا گلشن سیس نواوے، جے ہاتھ پھلاں وچ رکھدا ہاتھ پھلاں تو ود جاوے، نین نشیلے مست رسیلے وچ سونا کجل سہاوے، اکھ اگڑے تے انج پیا جاپے جویں میں خانہ کھل جاوے، کیا خوب سجن دیاں اکھیاں نے جویں پر کے سرائیاں رکھیاں نے، اکھ اگڑے تے انج پیا جاپے جویں میں خانہ کھل جاوے، توبہ توبہ حسن سجن دا چال نہ چلدی جاوے، بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے، علم خدا نے اینا دتا عقلاں وچ نہ آوے، عقل خدا نے اینی دتی علماں وچ نہ آوے، کی اعجاز نظر وچ او دی جو آوے وک جاوے، خلق او دے نے مولئی دنیا کوئی ورلا ہی جان بچاوے، آزم ایڈا سونا ماہی سنو کدھرے نظر نہ آوے۔ کہا کیا پوچھتے ہو، میں نے دیکھتے ہی پہچان لیا یہ چہرہ کسی جھوٹے کا تو ہو ہی نہیں سکتا ہے۔